نوجوان روندا یا حضور دی خدمت حاضر ہوئے میرے لجپال تے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہویا میرے لجپال تے کریم آقا نے جس وقت وکھیا پوچھیا بیٹا کیوں رو رہا ہے کیڑی چیز نے تینوں رلایا ہے نوجوان رو کر دیا آقا میرا باپ موت دے بالکل قریب ہے روح نہیں نکل رہی میرے باپ دی روح نہیں نکل رہی میرے باپ دی روح نہیں نکل رہی میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو بھیجیا جا کے میرے غلام ان پوچھو کی معاملہ ہے جس وقت صحابہ گئے جا کے کلمے دی تلقین کی تھی تے کلمے دی تلقین کی تھی میرے دوستو جاندیانو او صحابی جڑا حضور دا غلام ہے حضور دے پچھے میرے دوستو حضور دا کلمہ پڑھنے والا حضور دے فرمودہ سننے والا مسلمانہ سننا جائیں نماز دی اہمیت بیان پہ کرنا نماز دی اہمیت تینو پہ دسنا میرے کریم تے لجپالا کا دے غلاموں اے صحابہ جس وقت دے کول گئے دیکھیا بندہ چندیانو فوت ہو گیا ہے لیکن او دا چہرہ بالکل سیاہ ہے تے شکل تبدیل ہو گئی ہے شکل خنزیر دی شکل بن گئی ہے خنزیر دی شکل بن گئی ہے صحابہ روندے آقا دی بارگاہ تے چلے گئے میری سرکار مدینہ دی خدمت حاضر ہو گئے رو کے گرتی آقا لجپالا او تواڈے صحابی دی شکل تبدیل ہو گئی ہے آقا دی شکل تبدیل ہو گئی ہے میرے لجپال نبی تشریف لے آقا نے دعا کی تھی دعا کرن تو بعد دی شکل ٹھیک ہو گئی اس تو بعد دا جنازہ پڑھایا گیا جنازے تو بعد پھر دی شکل اس وقت دفن کیتا تے پھر شکل تبدیل ہو گئی میرے لجپال نبی نے او دی اولاد تو بلایا او دیاں بیٹیاں نو بلایا بلا کے پوچھیا او میرے غلاموں دسو تے صحیح تہاڈا باپ کیڑا عمل کردا کیڑا گناہ کردہ سی بچے رو کے عرض کرتے نے یا رسول اللہ ساڑھا باپ بظاہر بڑا اچھا سی ساڑھے حقوق دا خیال رکھن والا والدین دے حقوق دا خیال رکھن والا آقا ذکر اذکار کرن والا یا رسول اللہ گناہاں تو بچن والا میرے آقا نے فرمایا دسو تے صحیح کوئی ایسا عمل کوئی ایسا گناہ جڑا کردہ ہوئے لوگ کے عرض کر دینے بچے یا رسول اللہ باقی کوئی گناہ اسا ساری زندگی اپنے باپ اندر نہیں بیکھے آقا صرف نماز اندر سڑا باپ سستی کردہ سی سستی نال کم لیندہ سی آقا فقط نال نماز دی ادائیگی نہیں سی ہوندی نماز دی اندر سستی ہوندی سی میرے کریم آقا دی اکھاں تو آنسو آگئے میرے آقا نے فرمایا پھر اے گناہ سب تو بڑا ہے ایسے گناہ دی وجہ تو دیرا معاملات ہو رہے لے وہ میرے بیلیا اندازہ لگا وہ جڑا نماز دے سستی کرے وہ دا حالے کہ جڑا نماز پڑھ دائی نہیں نماز نو پسے پشت ڈال دیں دے وہ دا کی حال ہوئے گا وہ دا کی حشر ہوئے گا اللہ اکبر کبیرہ میرے مسلمان بھائیوں میرے لجپال کریم آقا نے نماز دی اہمیت کو بیان فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے ایک بندہ فوت ہو گیا فوت ہون تو بعد دا جنازہ پڑھن لگے نے ویکھیا او دا کفن حرکت کر رہے ہیں کفن حرکت کر رہے ہیں جناب سیدنا صدیق اکبر نے ویکھیا او دے کفن دے ارد گرد ایک سانپ ہے جڑا انہوں ڈس رہا ہے انہوں مسلسل ڈنگ مار رہا ہے جس وقت سانپ نو مارن لگے سانپ نے گفتگو کی تھی سانپ کہندہ فقالت لحیت لا الہ الا اللہ محمد الرسول اللہ سب نے کلمہ پڑھیا کہندہ لم تقتلوننی میں نو قتل نہ کرے آجے
اے میرے آقا دے غلام ابو بکر صدیق مینوں قتل نہ کریا جے میں اس بندے ہوتے اپنی مرضی نہیں آیا بلکہ رب تعالیٰ نے میں مسلط کیتا ہے اے دے گناہاں دی وجہ تو میں اے دے ہوتے مسلط مینوں حکم ہے انہوں دنیا تے عذاب دینا شروع کر دے قبر دے اندر بھی انہوں عذاب ہوئے گا پوچھیا کس گلوں عذاب ہے کیڑا گناہ کر دے فرمایا ما خطایا ثلاثہ تین گناہ کردا رہیا ہے تین گناہ کردا رہیا ہے پوچھیا کیڑے تین گناہ نے توجہ فرمانا میرے بھائیوں ذرا دل دے دریچے کھول کے سنیا جے میری سرکار مدینہ نے فرمایا اے کیڑے کیڑے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے تابعین دا حضور دے صحابہ دا دور ہے صحابہ دا قول فعل بھی حدیث دا درجہ رکھدا ہے میرے دو تو پوچھیا تین گناہ کیڑے نے کہنے پہلا گناہ ہے کہ تو اذان دی آواز سندا ہے تو مسنی ہوندہ او مسجد کے دروازے کولو گزر جان والے او اذان دی آواز سن کے اپنا موبائل نہ چھٹن والے او تیرے واسطے انٹرنیٹ ضروری نہیں او تیرے واسطے دکانداری ضروری نہیں او تیرے واسطے دنیا داری ضروری نہیں تیرے واسطے رب دا حکم مننا ضروری ہے رب دا حکم مننا ضروری ہے پہلا گناہ کیڑا کر دے کہ تو اذان ہوتی ہے اذان دی آواز سن کے اے مسجد کی طرف نہیں سی آندا بلکہ اپنے کماں دے اندر مشغول رہندا سی فرمایا دوسرا گناہ کیڑا ہے دوسرا گناہ ہے اے صاحب حیثیت سی لیکن اپنے مال دی زکات نہیں سی دیندا اپنے مال دی زکات نہیں سی دیتا اپنے مال نو پاک نہیں سی کردا فرمایا تیسرا گناہ ہے علماء نو حقیر جاندا سی علماء دیاں گلاں نو اہمیت نہیں سی دیندا او میرے بیلیا میں تینوں کو تھوڑے دن سنائے حضور دا فرمان سنایا ہے میرے کریم تے لجپال نبی دا فرمان سنایا ہے اس واسطے میرے بیلیا او نماز کدی بھی نہ چھڑی او میرے بیلیا کدے بھی اپنے مال دی زکات دینا نہ بھولی کدے بھی علماء نو حقیر نہ سمجھی اے میرے نبی دے دین دے خادم نے میری سرکار مدینہ نے فرمایا ہر بندہ دنیا دے اپنا کوئی وارث چھڑا ہے میں محمد دنیا تو پردہ کراں گا میرے وارث العلماء ورثۃ الانبیاء میرے وارث علماء نے میرے دین تے وارث علماء نے قیامت تک میں دین انہاں دی سپرد کر رہا ہاں قیامت تک دین پھیلاندے جان گے لوگ ہدایت دے جان گے